الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلك فليفرحوا هو خير مما يجمعون صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا صاحب الجمال ویا سید البشر من وجهک المنیر لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشکالنا قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آواز بلند درود پاک پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے ایک میں ہی نہیں ان پر قربان مشہور زمانہ کلام پیر سید نصیر الدین نصیر رحمت اللہ علیہ محفل پاک حضور دا ذکر ہے بلا شبہ چنے ہوئے لوگ اتھے آؤندے نے تے چنے ہوئے لوگ ہی انہوں پڑھن گے نہ اتھے کوئی اپنی مرضی نہ لایا ہے تے نہ کسی دی مجال ہے کہ اسی ایک دوجہ دے کار اپنی مرضی نہ نہیں جا سکتے جا تکر گھر والا راضی نہ ہوئے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دی محفل بیلیا تیرے میرے آنا کمال نہیں بلایا سائیاں تے اسی آئے ہاں تے جے آئے ہاں تے حضور دی نعت پڑھاں گے حضور دا ذکر کران گے حضور دا نام لواں گے
تیرا بھی بیڑا پار ہو جائے گا، میرا بھی بیڑا پار ہو جائے گا۔ تو چکن شرمان کی ضرورت نہیں، محبت نال سارے ذرا پڑھیا جی۔ ایک میں ہی نہیں ان پر قربان، ایک میں ہی نہیں ان پر قربان، زمانہ ہے جو رب دو عالم کا محبوب یگا ہے، جو رب دو عالم کا محبوب۔ اور بڑے عقیدے دا شعر ہے، صاحبزادہ پیر نصیر رحمت اللہ علیہ، اللہ کروڑا برکتاں دے رحمتاں انہاں دے مزار پورا انوار تے فرمائے، بڑا پیارا عقیدے دا شعر۔ کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، عبادت سمجھ کے نام لیا جی، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نام ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا، مل کے سارے کبو، زہرا کا وہ بابا ہے، حسنین کا، اور آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، کیونکہ ہے نسل کریموں کی لجپال گھرا ہے، نسل کریموں کی لجپال ہے، نسل کریموں کی لجپال۔ حمد و صلاۃ بعد انتہائی لائق صد احترام والا شان معزز و محترم و محتشم ذی قدر ذوی الاحتشام وارثان محراب و منبر حضرات ذی قدر علماء کرام نعت خانہ نے شیریں لسان اور بالخصوص شکر گزاراں اپنے بھائی اپنے محسن و مربی راؤ محمد جاوید احمد صاحب اور جنہ دی اج بالخصوص تقریب سعید اج دی تقریب سعید دولہ محترم راؤ سلطان احمد صاحب، اور میرے پہلو دے اندر منو حکم فرمایا رانا محمد رضوان صاحب نے، تو میں اتھے آ کے ویکھیا ماشاءاللہ کافی سارے چہرے نے جڑے شناسا نے، رانا محمد اکرم صاحب اور بہت سارے ایسے ساتھیاں دی منو اتھے آ کے زیارت ہوئی ہے جڑی میرے واسطے نمی ہے۔ حافظ محمد نعیم صاحب بھی تشریف فرما نے۔ پہلی تو میں گزارش کرانگا کہ جڑا تھوڑا جا وقفہ ہے نا انہوں ذرا پور کر دیو، اگے تشریف لیاؤ، جے پچھو کوئی بندہ تہاڈیاں گردناں پھلان کے اگے آوے گا نا بعد وچوں تے او مناسب نہیں رہنا، وہ محفل دے آداب دے خلاف ہو جائے گا۔ اے بھی تھوڑا جا مہربانی فرماؤ، اللہ پاک ریکے رحمت فرمائے۔ ماشاءاللہ اصغر صاحب اگے آ جائے ماشاءاللہ۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بزم پاک ہے میرے بھائیو، تے اے او بزم پاک ہے جڑے تحدیث نعمت واسطے اسی ایتھے اکٹھے ہوئیاں کہ مولا کریم تیرا شکر ہے کہ تو سانو خوشیاں والا موقع عطا فرمائے۔ ایتھے بیٹھن دا ایک خاص مقصد ہے، کوئی بندہ بھی بغیر مقصد تو کدھر بیٹھ دا نہیں،
ایون کہ گداگر بھی اگر بوے گا نا سڑک تے تو بہن کا کوئی مقصد ہوتا ہے. اگر کوئی ریڑی بانے تو دا ریڑی لگانا کسی کنارے تے دا ایک مقصد ہوتا ہے. اسی آج اکٹھے ہوئے ہیں تے ساڈا بھی خاص مقصد ہے. وہ مقصد میں پہلا بیان کرنا چاہنا کہ ساڈے تے اکٹھے آن دا مقصد کی ہے. ساڈا مقصد ہے بین کہ مولا کریم تیرا شکر ادا کرنے ہاں، تیرے محبوب دا ذکر کر کے تے شکرانہ ادا کرنے ہاں پہ کہ مولا تیرا فضل ہویا، تیری رحمت ہوئی، تیرا کرم ہویا تے سانو اے خوشیاں والا ویلا مولا تو نصیب فرمایا. بہت سارے لوگ اس موقع تے آ کے تے اللہ دے رسول دے فرامین نو بھلا کے تے زیادہ تر لہو و لعب اور شیطانی عملیات کر کے تے پیسے دا بھی ضیاع کر دینے تے اللہ دے رسول نو بھی ناراض کر دینے. میرے بھائیوں خوشی مناؤ اسلام دے اندر بالکل جائز ہے، لیکن خوشی منان دا بھی انداز اور خوشی منان دا طریقہ سانو اسلام نے عطا فرمایا ہے. قطعاً ایسا نہیں کہ صرف ٹول بجا کے خوشی ہوندی ہے، قطعاً ایسا نہیں. اصل دے اندر اسیاں مسلمان اور اللہ دے رسول دا ایک خاص کرم ہے کہ انہیں سانو مسلمانہ دے کرانچ پیدا فرمایا. اسی مسلمان ماں پیو دے کر پیدا ہوئے ہیں تے بھی ساڈا کوئی کمال نہیں، اللہ دا فضل. ساڈا کی کمال؟ سانو اللہ خدا نخواستہ سکھاں گھر پیدا کر دیندا، ہندوواں گھر پیدا کر دیندا تے اساں کی کر لینا سی رب؟ سانو کسی بدھ مت قبیلے پیدا کر دیندا سی، ساری زندگی بتاں کے سر دے کے بیٹھے رہندے تے اسی کی کر لینا سی؟ ساڈا کوئی کمال نہیں. یہ میرے رب دا فضل ہے کہ انہیں سانو اپنے فضل نال، اپنی رحمت نال، اپنے کرم نال پہلی مہربانی تے ساڈے تے اے فرمائی کہ سانو انسان بنا کے مسلماناں دے گھراں وچ پیدا فرمایا. دوجا اللہ دا بہت بڑا فضل ہے وے یہ دے اندر بھی ساڈا اپنا کوئی کمال نہیں کہ اللہ نے سانو انسان تے بنا دیتا، مسلمان بھی بنا دیتا، اپنے منن والا بنایا. پھر دوسرا انہیں اپنا اے رحم تے کرم ساڈے تے فرمایا کہ انہیں سانو پیدا بھی اپنے محبوب دی امت جو کیتا ہے. جی سبحان اللہ سارے آنکھوں تے گلاں ماڑیاں نہیں. انہیں سانو پیدا بھی اپنے محبوب دی امت جو کیتا ہے. پھر جدو اپنے محبوب دی امت جو سانو پیدا فرما لیا تو پھر اس تو بڑا فضل اللہ نے سانو اے عطا فرمایا کہ اللہ نے سانو اپنے دین دی سوجھ بوجھ دے نال نال مدینے والے مصطفیٰ نبی دی محبت عطا فرمائی. انہاں چیزاں میں ساڈا کوئی بھی کمال نہیں، نہ ساڈا ادھر تے پیسہ لگا ہے، نہ ساڈا ٹائم لگا ہے، کچھ بھی نہیں. اسی یہ سارا کچھ تے جدوں ہن در توجہ فرمایا جی میں لاسٹ جملے تے رزلٹ دینا چاہنا تے جے رب نے پیچھے ساڈا کسے کمال تو بغیر، کسے محنت تو بغیر جے رب نے اینا فضل کر چھڈیا نا ساڈے تے او اگوں قبر تے حشر وچ بھی مہربانیاں فرمائے گا. اے سانو رب دی رحمت تے یقین. اللہ نے اتنیاں مہربانیاں ساڈے تے کر دیتیاں بغیر ساڈے کہن تو تے پھر ضرور وہ ساڈی لج اپنے نبی دا امتی ہون دی حیثیت نال قبر وچ بھی رکھے گا، حشر وچ بھی رکھے گا. دیکھو میرے بھائیو بہت سارے ایسے لوگ نے اے جڑیاں تقاریب ہو رہی ہیں نا مہندی دی رسم دی تقاریب، بہت سارے لوگ 95% تقریباً الا ماشاءاللہ وہ اپنے پیسہ بھی اڑا دے نے، کھانا تے پکدا ہی پکدا ہے، مہمان تے آوندے ہی آوندے نے تے اس پیسے نال جیڑا شیطانی رسومات تے اڑا کے اپنی جان واسطے وبال جان بنا دے نے. تے جے راؤ محمد جاوید صاحب دا شکریہ ادا نہ کریے تے کی کریے؟
موقع تے ایسا ہی سی خدا نخواستہ اسی شیطان راضی کر دے تے رحمان ناراض کر دے، یہ انہاں دی مہربانی، اللہ انہاں نو جزا عطا فرمائے۔ اس موقع تے تانوں تے مینوں کٹھیاں کر کے نہ آکھیا بہ کے حضور دا ذکر کریے، رب بھی راضی ہوے، رب دا رسول بھی راضی۔ ویکھو نا بہت سارے ایسے معاملات نے جڑے ساڈے از خود ساڈے وس وچ نہیں تے اللہ ساڈے نصیب وچ کر دیندا ہے، اللہ ساڈے نصیب وچ کر دیندا ہے۔ ہن قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے انہوں مضمون دے طور تے لے کے چلنا، ہر بندہ اس انداز وچ بویا جی کہ اسی جدوں ایتھوں اٹھیے نا اس تقریب تو فارغ ہو کے تے ساڈے دلاں دے اندر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی محبت دا چراغ بلدا ہونا چاہیے۔ اس خوشیاں دے موقع تے ساڈی اول تے آخر دعا ہے کہ جس بھائی دی شادی دا آغاز اللہ دے کلام نال کیتا جا رہا ہے نا، اللہ اے دا اختتام بھی خیر تے فرمائے گا۔ میرے بھائیو، اکثر اسی خبراں پڑھ دے رہنے ہیں، اکثر ملک چو سن دے رہنے ہیں، دور و نزدیک تو خدا نخواستہ اتنی غفلت چھائے ہوئے لوگ خوشیاں دے وجہ تو خوشیاں دے اندر اتنے مگن سن، اچانک خدا نخواستہ ناگہانی آفت آئی جڑی کئی جاناں لے گئی، کئی نقصان کر گئی۔ ہن او صبح قیامت کرو وقت انہاں دے ہاتھ نہیں آئے گا۔ اسی مسلمان ہاں، قرآن نال ساڈا تعلق ہے، پر اساں قرآن صرف رکھیا ہے بیٹی دے سر تے سایہ کرن واسطے۔ اسا قرآن ادو پڑھیا جدو گردے خراب ہو گئے، اسا قرآن ادو پڑھیا جدو ڈاکٹر آکھیا ہن تیرا لیور کام نہیں کرتا، پھر اسا بلا کے لوگاں نو قرآن پڑھایا ہے۔ کاش اسا قرآن ادو پڑھیا ہوندا، اسا دین دا درس ادو لیا ہوندا، کاش اسی قرآن ادو پڑھیا ہوندا جدو رب صحت دتی سی، سلامتی دتی سی، ایمان دتا سی، جوانی عطا فرمائیے، جدو اسی سب کچھ غلط کر بھی سکتے سا پر اسا نہیں کیتا، اس وجہ تو کہ اسی غلط کران گے ساڈا مدینے والا نبی دوجے نبیاں دے سامنے شرمسار ہوئے گا، تے جے سانو امت نو ایک خیال آ جائے اسی نبی نو دوجیاں امتاں دے سامنے دوجے نبیاں دے سامنے شرمسار نہیں کرنا چاہندے، اسی یقین رکھنے ہاں ساڈا رب تے ساڈا رسول سانو انہاں امتاں دے سامنے بھی شرمسار نہیں ہوں گے۔ میرے بھائیو، ایک سبق ہے، ایک درس ہے۔ قرآن مجید فرقان حمید وچ اللہ رب العزت نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا، اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم تسی انہاں لوکاں نو فرما دیو کہ اے لوگو جدوں بھی تواڈے تے اللہ دا فضل ہوے، اے ویکھیا جے قرآن دی خوشی کیسی ہے، جدوں بھی تواڈے تے اللہ دا فضل ہوے، تانوں اللہ دی رحمت نصیب ہوے، تے فرمایا پھر اندر وڑن دی لوڑ نہیں، باہر نکلو بازار وچ، بتیاں لاؤ، سپیکر لاؤ، لوگاں نو بلاؤ تے فل یفرحوا، ایسیاں خوشیاں کرو جنہ خوشیاں نال رب بھی راضی ہوئے تے رب دا رسول بھی راضی ہوئے۔ ایسیاں خوشیاں کرو کہ اللہ بھی راضی ہوئے تے اللہ دا رسول بھی راضی ہوئے۔ ویکھو نا بھائیو، وقت کوئی کھلو جا رہندا ہے، اے وقت خدا نہ خاصہ سی کو کھیل تماشا شیطانی رچا لیندے تے وقت تا بھی گزر جانا، لیکن اسا جدو اس تماشے تو فارغ ہونا سی تے بہت سارے سوال ساڈے تے رہ جانے سن کہ تو کلمہ حضور دا پڑھیا، امتی آخری نبی مدینے والے مصطفیٰ دے تے اپنے کام ویکھ تو کردہ کی پھرنا ہے۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ارے ہم ذلیل ہو گئے تارک قرآن ہو کر، درس قرآن اگر ہم نے بھلایا نہ ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا۔ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائے، اگر ہو سکے تو خدمت اسلام کر جائے۔ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ ارے یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے، ارے یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ تو جو فرمایا جو ذرا
میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے بزم دے ذکر ڈلے نہ چلن دے اسلام میں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دی محفل ہے تے ذکر پاک دی محفل دے نال نال اسی لوگاں نو درس دینے پے لوگاں نو دسنے پے لوگو آؤ اج بھی ڈلے بیراں دا کچھ نہیں بگڑیا اسی اپنے معاملات تے نظر ثانی کریے اسی اپنی شادی دیا رسومات وچ بھی انج دے کام کر سکنے ہاں کہ شادی بھی ہو جائے گی اللہ تے اللہ دا رسول بھی راضی ہو جائے گا دو میں کام ہو جائے نچ ٹپ کے بھی وقت گزر جاتا ہے قرآن پڑھ کے بھی وقت گزر جاتا ہے بیلیاں رج کے بھی وقت گزر جاتا ہے تے روزے نال بھی وقت گزر ہی جاتا ہے پر رجیا تے روزے والا وقت ایک جیسا نہیں ہو تے نچیا تے ٹپیا تے شیطانی حرکات کیتیاں تے بہ کے ذکر رسول کیتا ہے دو میں وقت ایک جیسے نہیں تے او بندہ اچھا ہوندا ہے جنوں رب وقت دے دے تے او وقت نو اچھے طریقے دے نال گزار لوے فرمایا محبوب انہاں لوکاں نو فرماؤ کہ جدوں تواڈے تے اللہ دا فضل ہوے اللہ دی رحمت ہوے اللہ دی کرم نوازی ہوے تواڈے تے ویکھو نا اس تو بڑی اللہ دی کی کرم نوازی ہے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا النکاح نصف الایمان فرمایا نکاح کرو نکاح نصف ایمان ہے نکاح کی یہ نصف ایمان ہے تو میرے بھائیوں کرن اسی نکاح جائیے تو کام شیطانی کر دے جائیے ایمان اسی مکمل کرن جا رہے ہیں الطہور شطر الایمان صفائی بھی نصف ایمان ہے النکاح نصف الایمان نکاح بھی نصف ایمان ہے میرے بھائی نصف ایمان اسی مکمل کرن جا رہے ہوئے تو ساڈا بندا ہے وے ساڈے لباں تے درود و سلام ہوے مصطفیٰ دا ترانہ ہوے رب بھی راضی ہوے رب دا رسول بھی راضی ہوے ایک بار سارے مل کے کہو نا سبحان اللہ اے جڑی ساڈے بے سلوکی ہے نا اے سبحان اللہ دی برکت نہ دور ہو جائے گی جی اسی سارے مل کے ایک آواز نہ کہاں گے سبحان اللہ ویکھو نا اسی ہانگرے نہیں مار دے پے اسی اللہ تے اللہ دے رسول دا نام پہ لینے اللہ تے اللہ دے رسول دا نام پہ لینے ہوں تے توجہ فرمایا جی خوشی ساڈا منان دا جڑا بہترین طریقہ ہے وہ اے وے کہ اسی بہ کے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا ذکر کریے حضرت عمر فاروق نے میں گفتگو دا آغاز ایک ایسی بات تو کرن لگا جڑی ساڈے واسطے بہت بڑا سبق ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما نے مسجد نبوی دے اندر تے تورات دے کچھ اوراق انہاں دے ہاتھ جنے تے پڑھ دینے پے اس اسناد نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لائے تے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر جی آقا فرمایا کی پہ پڑھ دے گا عرض کی دی حضور میں تورات دے کچھ اوراق نے میرے ہاتھے تے میں نہ او پڑھن لگ پیا تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دے وچ کی لکھیا ہے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دے وچ لکھیا موسیٰ کلیم اللہ دا نام تے میں اپنے دوجے بیلیاں نو کول بٹھا کے دسنا وا پیا کہ ایک اللہ دا نبی یہ جی دا نام حضرت موسیٰ ہے تے انہاں دے نال ڈائریکٹ اللہ نے کلام کیتی ہے بڑی شان والے رسول ہوئے جدو یہ بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سنی نا تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے پہلا جملہ یہ جواب فرمایا عمر کلیم اللہ دا ذکر کرنا پیا انا حبیب اللہ میں تے رب دا حبیب بن کے آیا ہوں کاش تو سارے کہہ دیں دے سبحان اللہ فرمایا انا حبیب اللہ فرمایا میں اللہ دا حبیب بن کے آیا جڑا اگلا جملہ ہے نا تیرا سینہ ٹھار دے گا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر والذی عزتی ونفسی من اس رب دی قسم جی دے قبضہ قدرت دے اندر محمد مصطفیٰ دی جانے فرمایا اگر آج موسیٰ کلیم بھی آ جائے اپنا کلمہ نہیں پڑھے گا تیرے نبی دے کلمہ پڑھے گا اپنا کلمہ نہیں موسیٰ پڑھے گا تیرے نبی دا کلمہ پڑھے گا تیرے نبی دے گیت گائے گا تیرے نبی دے بارے لوکانو دسے گا تے گلی گلی نگر نگر اگر صحابہ دا نعرہ ہے تو فرمایا کلیم اللہ بھی نعرہ لان گے سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا
پڑے گا نبی میراج سب سے آلہ ہو آلہ ہمارا نبی سب سے آلہ ہو آلہ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہ ہمارا نبی دونوں عالم کا دولہ ہمارا نبی دونوں عالم کا دولہ ہمارا نبی کر لو پگلی رسولوں کی ہوتی رہی مل گیا کیا جے چاند بدلی سے نکلا ہمارا نبی چاند بدلی سے نکلا ہمارا نبی چاند بدلی سے نکلا ہمارا نبی ایک باری مل کے نظر رکھا جے سب سے آلہ ہو آلہ ہمارا نبی سب سے پڑھ لو میرے ویرو حضور دی ناجے سب سے آلہ ہو آلہ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہ ایک بار مل کے کہو سبحان اللہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اچھا بولے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے اللہ سانو خوشیاں دیتیاں تے اسی اس موقع دی سیلیبریشن اس طریقے نال کرانگے کہ مولا تیرا شکر ہے سانو خوشیاں دا ویلا عطا فرمایا ہی راؤ محمد جاوید صاحب نے آج دسیا ہے کہ بیلیو جب میرے بھائی راؤ سلطان دی شادی دا موقع آیا ہے تو میں اس موقع دے اپنے رب دے رسول دی نافرمانی نہیں کرنا چاہتا میں ذکر مصطفیٰ کرا کے اپنے یاراں دے رب دے رسول نو راضی کرنا بیلیو ایسی اللہ کرے ہدایت سب نو آ جائے ایسی ہدایت رب کرے سب نو آ جائے ذرا توجہ فرمایا جی صحیح بخاری تو میں حدیث پاک تلاوت کرنا چاہنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے اصحاب صفہ دے آپ طالب علم سن جڑی مدینہ پاک دی یونیورسٹی او دا لائق ترین طالب علم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ میں اتنی شدید منو بھوک لگی تے نہ کچھ کھان نو ملے ادھر توجہ دے لفظ نے میرے بیلیو اسا پکھیاں تلے بہ کے قرآن پڑھیا ہے اسا پکھیاں تلے بہ کے نمازاں پڑھیاں نے میں صدقے جاؤں نہ ہستیاں تو جنہ نمازاں تپ دی ریت تے پڑھیاں نے تے قرآن نیزے دی نوک تے پڑھیاں پھر انہیں اتھے بھی سبحان اللہ نہیں سی آکھنی بیلیو میں صدقے جاؤں ہونا تو اسا کیڑا احسان کیتا اسا کلینہ تے سجدے کیتے نے تے سبحان اللہ کو میں حضور میاں صاحب رحمت اللہ علیہ عارف کھڑی دے ایک شیر پڑھ کے نہ تے ایدہ ترجمہ کرنا چاہنا حضور میاں صاحب رحمت اللہ علیہ فرمان دیں عبادت دا مزہ دے وے سارا بدن او حسین سخیدہ پروتا پھر بھی سید پھر بھی سید اور ریت تتی نیت نماز بلیا سا کیڑا احسان کیتا ہے اسا مسجد جا کے نماز پڑھی پکھے لگے تھلے کنین
جے ٹھنڈے پکھے دی ضرورت ہے تو ٹھنڈا لگا ہے، جے گرم ہیٹر دی ضرورت ہے تو ہیٹر لگا ہے۔ پانی سانو کھو تو لے کے ٹھنڈے نہ وضو نہیں کرنا پیا، گیزر دے گرم پانی سانو میسر آ گئے، تو پھر انیاں سہولتاں تے انیاں نعمتاں رب دیاں لے کے اسی پھٹ نہ جائیے، اسی سب کچھ کر کے اسی اللہ دے رسول نے عرض کریے مولا جو کچھ دیتا ہی نبی دے صدقے دیتا ہی، اسی اس سے شکرانے جی اپنی زندگی دی اگر ایک لمحے نفل پڑھتے رہیے اسی پورے نہیں آ سکتے۔ تو سانو توفیق دیتی مولا، تو سانو توفیق دیتی، اسی اکٹھے ہو گئے بہ کے تیرا بھی ذکر کرنے پہ، تیرے محبوب دا ذکر کرنے پہ۔ اس ذکر دی برکت نال میرے مولا راؤ سلطان دی شادی نو اول تو لے کے آخر تک اپنی برکتاں تے رحمتاں دا نزول فرما۔ توجہ فرمائے، حضرت ابو ہریرہ فرماندے نے کہ میں انی بھوک لگی، حضور دی یونیورسٹی دا میں طالب علم ساں، کھان نو کچھ بھی نہیں تے دین پڑھنا پیا، کھان نو کچھ بھی نہیں تے دین پڑھنا پیا۔ فرماندے نے کہ میں نا مسجد جو باہر آ کے کھڑا ہو گیا، رانا صاحب بڑی کمال گل سنن والی صحیح بخاری ہے، فرماندے نے میں باہر آ کھڑا ہو گیا، میں کہ یار کوئی جی آندا جاندا کوئی پیر بھائی کوئی صحابی ملے، میں انہوں آکھاں مینوں بیلیا بھوک لگی ہے جے کوئی کھان پین دا انتظام ہو جائے۔ طالب علم نوں پھر کیڑا جھاکا ہوندا ہے جڑا پڑھدا ہوے۔ اب فرماندے نے میں باہر آ کے کھڑا ہو گیا تے اونی دیر نوں نا حضرت ابوبکر صدیق آ گئے رضی اللہ تعالی عنہ، تے میں نا بہانے نال انہاں دے نیڑے ہویا تے میں کہیا چلو انہاں نال گل بات کرنا وا، کوئی مسئلہ پوچھن دے بہانے، ڈائریکٹ نہیں آکھیا کہ مینوں بھوک لگی۔ فرمایا میں گل کرنا تے انہاں نوں میری آواز دی کمزوری تے نکاہت یہ گل دس چھڈے گی کہ ابو ہریرہ نوں بھوک لگی ہوئی ہے تے ابو ہریرہ نوں کچھ کھوا پیا دئیے۔ آپ فرماتے ہیں حضرت ابو بکر صدیق نوں ذرا جلدی سی، میں نیڑے ہویا، میں کہ حضور مینوں ایک مسئلہ تے دسو۔ آپ نے فرمایا میرے پیچھے عمر لگا ہوندا انہوں پوچھنا، آپ بگا نکل گئے۔ حضرت عمر فاروق آئے آ کے نا فرمان لگے ہاں جی ابو ہریرہ جی کی حال نے؟ عرض کی جی حضور ایک مسئلہ دسو۔ فرماتے ہیں میں بہانے نال نیڑے ہویا کہ میں کوئی گل کراں تے آپ نے فرمایا میرے پیر بھائی مینوں ذرا جلدی ہے، میرے مگر نا حضور لگے ہوندے نے تو انہاں نہیں پوچھ لے صلی اللہ علیہ وسلم، تو انہاں نہیں پوچھ لے۔ انہی دن نا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آ گئے۔ ہن اے گل میرے بیلیو سنن والی ہے، ہن میرے حضور نوں تے دسن دی بھی لوڑ کوئی نہیں نا کہ مینوں کی تکلیف ہے۔ سبحان اللہ، حضور نے دسن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم قریب آئے تھے، حضرت ابو ہریرہ دوڑ کے آقا نو سلام کیتا تے میرے حضور نے حضرت ابو ہریرہ دے چہرے وال ویکھ کے فرمایا ابو ہریرہ انج لگدا ہے جویں تینوں بھوک لگی ہوئی ہے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ ابو ہریرہ انج لگدا ہے جویں تو کچھ کھانا چاہنا ہے تے آکھیا اللہ جپالا ہن تیرے کولوں کی لکائیے، کنے دن ہو گئے نے کچھ کھان نوں نہیں ملیا۔ حضور ایتھے سب اصحاب صفہ وچ بیٹھ کے چبوترے دے اوتے میں پڑھنا پیا، تیرے رب دا قرآن پڑھنا پیا، تیری مصطفی تیری ماں تیری تعلیم حدیث دی یاد کرنا پیا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ تو میرے نال آ، دیکھو لاجواب اینو آندے، فرمایا تو میرے نال آ، نال لے کے نا حضور اپنے گھر چلے گئے۔ جدو گھر چلے گئے ایک جگہ دے اوتے چبوترے تے حضرت ابو ہریرہ نے بٹھایا تے گھروں پوچھیا کہ کچھ کھان پین واسطے ہے بھئی گھر؟ تے ام المومنین ساڈیاں ماواں دسے آگے حضور ایک پیالہ دودھ ہے جڑا اساں پی لیا تے تواڈے حصے دا پیا ہے۔ سبحان اللہ، سبحان تے اگوں جویں حکم کر دے اونج کر لئی۔ ویکھیا جی اے مسلماناں دے اتوار نے، اے گل سنان دا کوئی مقصد ہے۔ ساڈے ورگا ہوندا تے سوچدا ایک پیالہ دودھ ہے ہن میں ایڈا کاہدا سخی بنا پیا، کیوں جی ایک روٹی ہے بھوک مینوں آپ لگی ہے تو میں کاہدا سخی بنا پیا، کی لوڑ ہے مینوں ایڈی سخاوت کرن؟ اپنا پیٹ بھی جنوں آندے اول خیش تے پھر درویش، کیوں جی یہی آندے نا اول پہلا اپنا بھرو تے پھر کسی دوجے وال بھی ویکھ لیا جائے۔ فرمایا لیاؤ دودھ دا پیالہ آیا، حضرت ابو ہریرہ فرماندے نے بڑے دناں دی بھوک لگی سی، دودھ دا پیالہ میں ویکھیا میرا دل باغ باغ ہو گیا۔ میں کہا واہ مدینے والیا تیری شان تو میں صدقے جا، بس ہن چھیتی کر کے مینوں پھڑا دیو میں پی لواں، اجازت دے دیو مینوں۔ میرے حضور نے فرمایا ابو ہریرہ جی آقا۔ فرمایا وہ مسجد دے جڑے طالب علم نے ہور تیرے نال دے تیرے کلاس فیلو انہاں کدوں دی روٹی کھادی؟ عرض کی حضور پھر جویں دا میں انج دے ہی او نے، جے روٹی مسیتے جو آؤندی
تو پھر میرا یہ حال تے نہیں سی نہ ہونا. حضور انہاں دا بھی یہی حال ہے. فرمایا جا سارے نو بلا کے لیا. سبحان اللہ. اب کہا جی میرا نبی کنیاں برکت والا نبی ہے. فرمایا جا انہاں نو بلا کے لیا. حضرت ابو ہریرہ گئے, حضور دا حکم سی, گئے تے 70 صحابی بیٹھے سن اس وقت چبوترے اصحاب صفا. اج بھی روزے پاک دے نال چبوترے اصحاب صفا دے اوتھے بیٹھے آ کے کہن لگے آؤ بھی میرے پیر بھائیو حضور نے بلایا. انہاں نے کہا ابو ہریرہ خیر تے ہے نا, کیوں بلایا حضور نے؟ انہاں نے کہا اج حضور تانوں کچھ کھوانا پلانا چاہندے. سارے نہ بڑی محبت نال آئے تے حضور دے نام دے نعرے مار دے آئے تے آ کے جدو حضور دے کول بہ گئے تے حضرت ابو ہریرہ فرماندے نے میں دل ہی سوچنا وا پیا کملی والیا جے پیالہ مینوں کلے نوں مل جاندا تے میں تے رج کے پی لینا سی. ہن جننے میرے پیر بھائی آ گئے نے ہن کرے سانو گھٹ گھٹ بھی نہ آوے, ہن کرے سانو گھٹ گھٹ بھی. اے سوچ ہے غلام دی. توجہ فرمایا جی, میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ جی میرے آقا حکم ہوئے, فرمایا اٹھ پیالہ چک. حضور دے حکم نال پیالہ چکیا. فرمایا پہلا پیر بھائیاں نو پیا, پہلا پیر بھائیاں نو پیا. حضرت ابو ہریرہ فرماندے نے بھوک دے مینوں بہت زیادہ لگی ہوئی ہے, پر جویں آمینہ دے لال حکم کردے نے میں تے اوویں کرن دا پابند ہاں. آپ فرماندے نے میں پیالہ چکیا جا کے اپنے پیر بھائی نو پیش کیتا. میں کہ حضور دا حکم ہے پانی پیا تو دودھ پی لو. آپ فرماندے نے انہاں پیتا. فرمایا ہور پی لو, ہور پیتا. فرمایا ہور پی لو. اگے ابو ہریرہ میں سیر ہو گیا, میرے پیٹ دے اندر گنجائش باقی نہیں رہی. حضرت ابو ہریرہ فرماندے نے میں انہاں کو پیالہ پکڑیا, پھر حضور دی خدمت آ گیا. فرمایا ابو ہریرہ اپنے اگلے پیر بھائی نو بھی پیا. فرمایا تو اگلے پیر بھائی نو بھی پیا. فرمایا تو اگلے پیر بھائی نو بھی پیا. آپ فرماندے نے مینوں رب کعبہ دی قسم ہے 70 پیر بھائیاں نو میں وہ پیالہ پیش کردا گیا تے سارے پیندے گئے. وہ پیش کردا گیا تے سارے پیندے گئے تے رجدے گئے تے اللہ دا شکر ادا کردے رہے. فرمایا جدوں 70 مکمل ہو گئے میں پھر پیالہ چکیا اپنے محبوب دے کول لے کے آ گیا. میں عرض کیتی سونیا ودھا دے چہرے والیا واللیل دیا زلفاں والیا مازاغ دے کاجل والیا حامیم دے کنڈلا والے نبی سارے نے رج کے پی لیا ہے. میرے نبی نے فرمایا ابو ہریرہ انہاں نوں ہور پوچھ لے اگر پینا چاہتے نے میرے گنجے کرم دے اندر کمی کوئی نہیں, میری رحمت دے اندر کمی کوئی نہیں. عرض کی حضور سارے سیر ہو کے پی لیا. فرمایا ابو ہریرہ میرے کول بیٹھ جا تے تو بھی پی لے تے رج کے پی لے تے جنہ دل کر دے پی لے. حضرت ابو ہریرہ فرماندے نے میں پیالہ منہ لایا. حضرت ابو ہریرہ نو پیر بھائیاں پوچھیا ابو ہریرہ پیالہ تے ایک تے اننے بندیاں نو پورا کیویں آ گیا؟ حضرت ابو ہریرہ نے جڑی ایتھے گل کیتی ہے تیرے تے میرے ایمان نو جنا بخشن واسطے کافی ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں رب کعبہ دی قسم ہے نظر دے تو پیالہ ہوتا سی پر رب نے اودا تعلق حوض کوثر نال جوڑیا ہویا. نظر دے کے پیالہ ہونا سی اللہ نے نہر کوثر دیا اس پیالے نال جوڑ دیا سن. آپ فرماندے نے میں پیتا میرے حضور فرمایا ہور پی لے پھر ہور پیتا. میرے نبی فرمایا ہور پی لے. فرمایا میں تیجی واری حکم دی تعمیل کیتی میں رج کے پیتا. میں رج کیتی سونیا ہن میرے پیٹ دے اندر گنجائش کوئی نہیں. پھر میرے نبی نے فرمایا ابو ہریرہ میرے بڑا گل سنن والی ابو ہریرہ میرے بندیا وہ میرے نبی نے اپنے لبان لایا آمینہ دے لال او دودھ نوش کر کے آن والے لوگاں نو سبق دسیا. او لوگوں ایک گل یاد رکھیا جے ایک دوجے دے جھوٹے تو نفرت نہ کریا جے. مومن دے جھوٹے دے اندر شفا ہے. فرمایا میں نبیاں دا سلطان ہو کے پہلا 70 غلاماں نو پیایا بعد وچ امام نے پیتا ہے. 70 نبیاں 70 غلاماں نو پلا کے نا تے بعد وچ میرے حضور فرماندے نے سب تو اینڈ تے میں پی کے اپنے قیامت تک آن والے امتیاں نو سبق دیتا ہے لوگو کسے دے جھوٹے تو نفرت نہ کرے. یہ دے نال ہی ملدی حدیث ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تیری تے میری ماں آپ فرما دیا نے میں آقا کریم صلی اللہ علیہ وسلم دے نال کٹھیاں کھانا کھان بہ گئی.
ساڈے وچ بہت سارے ہندوانہ کلچر رسماں ایسیاں نے اسی سمجھنے ہیں خدا نہ خاستہ عورت پیراں دی جُتی ہے پوری آئی نہیں تے بدل دی جی 6 مہینے بعد یا عورت دا کی کام ہے مرد دے نال بیٹھ جائے ایک برتن وچ کھا لوے معاذ اللہ سے اپنی توہین سمجھنے آ میرے بھائیو اسلامی کلچر یہ نہیں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم خود کھانا تناول فرمان لگے تے فرمایا عائشہ آجا میرے نال رل کے بیٹھ جا دو میں رل کے کھا لئیے اماں جی فرماندیاں نے کھانا تے ایک برتن ہے جیسی کھان لگ پہ تے جیڑا سی نا پانی دا برتن وہ ایک سی پانی دا برتن ایک سی ہن ایک پانی دا برتن فرماندیاں نے کہ میرا دل بھی کرے میں پانی پیاں تے پر میرا اے بھی دل کرے کہ پہلا حضور پی لیں ویکھیا جنا اے مسلمانوں ساڈا کلچر ہے بھی نا حضور پہلا پی لین تے میں بعد اچ پیاں گی آپ فرما دیا نے تے حضور نے منو موقع بھی نہ دیتا فرمایا جے میں نہیں پیتا تے پیتا میرے نبی بھی نہیں تے کافی دیر گزر گئی تے میں عرض کی تھی حضور پانی پی لو نا تے پھر بعد اچ میں بھی پینا چاہنی ہاں تے تیرے میرے رحمت للعالمین نبی فرمایا عائشہ پہلا تو پی لے میں بعد اچ پی لاں گا کلچر ہے تیرا میرا اسی یہ کلچر نو بھول گئے ہیں عائشہ پہلا تو پی لے میں بعد اچ پی لاں گا ام المومنین حضرت عائشہ فرماندیاں نے میں ایک پاسوں پانی پیتا پیالے چوں جدوں میں پیالہ رکھیا نا تے تیرے میرے مصطفیٰ نبی مدینے والے نے پانی دا پیالہ چکیا تے چک کے فرمایا عائشہ تو کیڑی جگہ تو کر کے پیتا ہے حضور میں ایتھوں کر کے پیالے دے ایس کنارے تو پانی پیتا ہے میرے حضور نے وہ پرتا کے نہ اپنے بل کر کے جتھے اماں جی عائشہ صدیقہ نے پانی پیتا سی اسے جگہ تو پانی پی کے آن والی امت نو سبق دیتا کہ عورتاں نو تو اتنی نفرت نہ کریا جے کہ او تواڈے برتن پانی نہیں پی سکدیاں فرمایا پہلا پانی نبیاں دے امام دی بیوی نے پیتا ہے بعد وچ حسین دے نانے نے میرے بھائیوں ایک کلچر چھڑ کے اسی پریشان ہو گئے ہیں ایک کلچر چھوڑ کے سانو ڈاکٹر دستا ہے کہ جراثیم لگ جان گے میں پوچھنا چاہنا 70 صحابہ دا جھوٹا پیالہ مدینے والے نبی نو نہیں سی پتا اج لوگاں نو زیادہ پتا لگ گیا جراثیم لگ جاندے نے 70 غلاماں دا جھوٹا بعد وچ پی کے میرے نبی دسیا مومن دے جھوٹے چ جراثیم نہیں مومن دے جھوٹے شفا ہوندی ہے مومن دے جھوٹے چ شفا ہوندی ہے ذرا توجہ فرمایا جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر پاک جس انداز نال اسی سجا کے بیٹھے ہیں نا اسی انداز نال آقا کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی دا ایک پہلو ایسا بھی آیا جدو میرے حضور شب اسرا دے دولے بنے سن اچھا کھولو سبحان اللہ آئے سلطان ماشاءاللہ اے لاڑا ہے آج دا جڑا سبحان اللہ کہے گا وہ دا بھی ہو جائے گا ہاں تے گل سنو بھئی جنہ دا ہویا وہ شکر کرن توجہ فرمایا جی میرے نبی دی زندگی جی ایک وقت ایسا آیا جدو میرا نبی شب اسرا دا دولا بنے او سی معراج دی رات کیڑی رات سی معراج دی رات میں واقعہ نہیں بیان کرنا صرف تھوڑا جا اے چونکہ میں نے حکم ہے بھائی جوید دا تے میں انہوں تھوڑا جا ٹچ کرنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج دی رات جدو تیار ہون لگے تے میرے حضور نے جدو جبریل کو سن لیا نا کہ حضور اٹھو تیار ہو جاؤ ذرا عرشاں تے جانا ہے رب دے کول رب تانوں ویکھنا چاہندا ہے تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جبریل ٹھہر جا میں پھر غسل کر لاں تے عرض کیتی حضور غسل اج گھر دے پانی نال نہیں کرنا میں آب کوثر دا پانی لے کے آیا شب اسرا دے دولے دے اہتمام ویکھیا جی حضور میں پانی لے کے آیا پانی پیش کیتا میرے حضور نے ادھر غسل کیتا تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو جبریل میں ہن کپڑے بدل لواں ہور کپڑے پا لواں اچھے کپڑے پا لواں جانا جو ہے چنگے کپڑے عرض کیتی حضور اج گھر دے کپڑے نہیں پانے میں جنت دا بہشتی لباس لے کے آیا میرے حضور دے حسن دا ٹھکانہ دے پہلا ہی کوئی نہیں میرے حضور تے ہے ہی بڑے سونے نے پر جس دن میرے نبی سج کے بن کے شب اسرا دے دولے بن کے نکلے
تانوں پتا ہوئے گا تساں اگے بھی ویکھیا تے صبح بھی ویکھ لیا جے راؤ سلطان نو ساری زندگی پینا ویندیاں رہیاں ویر ویندے رہے ماں بھی ویندی رہی ماسیاں بھی ویندیاں رہیاں یار بھی ویندے رہے پر جدو یہ صبح دولہ بن کے کرسی دے آوے گا او دو پینا بھی آواز دین گیا ہونی ویر نو ویکھو ویر کڈا سونا لگدا ہے آورا ویر نو ویکھو ویکھو ویر کڈا سونا لگدا ہے ماں آکھے گی اپنی بہناں نو راؤ سلطان دی ماسیاں نو آواز دے گی نی بہنو اپنے بھانجے نو ساری زندگی ویندیاں رہی ہو اج میرا پتر لاڑا بنیا ہے اج میرا پتر دولہا بنیا ہے اج میرے پتر دے خوشیاں دا وقت آیا ہے آؤ ذرا میرے بیٹے نو ویکھو یار آکھن گے راؤ سلطان تینو کڈا روپ چڑھیا تو کڈا سونا لگنا تو کڈا پیارا لگنا ویکھو اج چمکا مارنا پیا اے عشق رسول دیا برکتاں نے جب میرا نبی شب اسرا دا دولہا بنیا کہ فرشتیاں دے سامنے آئے میرا ذوق سلیم آدا فرشتے بھی بے خود ہو کے بول اٹھو سوہنا من موہنا آمینہ تیرا لالنی کبھی سادیا واری جا ہوا مل کے میرے نال پڑھو گے سوہنا من آمینہ تیرا لالنی کبھی سادیا واری جا ہر ہر کنڈلی اتے عاشق دا دل ڈولے ایک آری سارے آکھو سبحان اللہ زلف دے ہر ہر کنڈلی اتے اتھے میں اکثر آنا ہونا ساڑیاں تیاریاں جڑیاں ساڑیاں تیاریاں اے سارا پار نائی تے ہوندا اے سارا پار جی نائی تے ہوندا تے او جدو نائی انہوں تیار کر بیندا تے روح پھر بھی نہ چڑھے خدا نہ کاسدا تے پھر نائی نو آنا جا تے انہوں تیار کرنا ہی نہیں وہ بھی اگوان دا پا جی 300 والی کٹ ساری مک گئی منو جو لبا میں لایا ہن نہیں کم بندا پیا تے میں کی کراں پر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تے انہاں چیزاں تو پاک نے نا میرا نبی تے انہاں چیزاں دا محتاج ہی نہیں میرے نبی دی پوزیشن اے وے زلف دے ہر ہر کنڈلی اتے عاشق دا دل ڈولے زلف دے ہر ہر کنڈلی اتے عاشق دا دل ڈولے صورت تیری ویکھ کے آقا کافر کلمہ بولے سوہنا من موہنا آمینہ تیرا لالنی کبھی سادیا واری جاوا سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک کتھے مہر علی کتھے تیری ثنا گستاخ یقین کتھے جا لڑیا مل کے آکھو سوہنا من موہنا آمینہ تیرا لالنی کبھی سادیا توجہ فرمایا نا میرے آقا شب اسرا دے دولہا بنے نا اس تو بعد میں ایک اور دولہے دا ذکر کرنا ہے ایک دن دولہا میرا نبی بنیا ایک دن دولہا میرا علی بھی بنیا ایک دن دولہا میرا علی بھی بنیا سی اس دن دلہن میرے نبی دی بیٹی بنی سی اج بیٹیاں تے بیٹیاں دی شادیاں کرن والے ادھر آئے منظر تے دیکھ دے جاؤ اسی اپنے کلچر نو چھوڑ کے تے کدے کلچر تے لگ پے ہاں میرے نبی نو رب بیٹیاں بھی دتیاں سن میرے نبی نو رب غلام بھی دتے سن سارا کچھ میرے نبی نے کر کے دسیا لوگو شیطانی کماں تے رب راضی نہیں ہوندا رحمانی کماں وچ رب راضی ہوندا ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم شب اسرا دے دولہا بن کے جدوں فرشتیاں دے سامنے آئے نا تے فرشتے دیکھ کے میں بات ادھر کنٹینیو کرنا چاہنا صبح راؤ سلطان نو بھی آواز آن گیا آؤ راؤ سلطان دے یار آکھن گیا آؤ اپنے یار نو ویکھیے پاویں ساری زندگی ویندے رہے ہیں لیکن اج سجیا دولہا بنیا کڈا پیارا پہ لگدا آؤ ذرا ایک باری ویکھ لئیے آؤ ذرا فوٹو سیشن
تصویریں کھچاوے گا، لیکن مسلمانوں ایک بات یاد رکھیا جے، جس دن میرا نبی دولہ بنیا تے شب اسرا دا دولہ بنیا، اس دن فرشتے بھی بے خود ہو کے بول اٹھے ظالم بدوہا مکھڑا تے واللیل زلفی ما داغدا کجیلا مکھڑا واللیل زلفی ما داغدا کجیلا پایا ہی رل مل او سارے کہندے نے بابا رب نے یار سجایا یہی رل مل سارے او کہندے نے واہ رب نے یار سجایا جس دن میرے نبی دی بیٹی دی شادی دا وقت آیا سی نا، جس دن میرے نبی دی بیٹی دی شادی دا وقت آیا سی نا تے حضرت علی نو بلا کے میرے نبی پوچھے علی جی آقا، فرمایا شادی تیری کرنا چاہنا میں اپنی بیٹی سیدہ زہرا پاک نال بیلیہ بولیا جے بڑی مہربانی ہے ذرا تیری میں شادی علی کرنا چاہنا اپنی بیٹی سیدہ زہرا پاک نال۔ علی تیرے کو کچھ ہے، کچھ پیسہ ہے، کوئی مال ہے، کچھ ہے تے عرض کی تھی سونیا میرے کو ایک تلوار ہے تے ایک زر ہے، اس تو علاوہ میرے کو کچھ نہیں۔ تو میرے نبی فرمایا تلوار تے چاہی دی ہوندی ہے علی، چل زرہ دی خیر صلی اللہ تو زرہ ویچ کے پیسے بنا میں تیری اپنی تھی نال شادی کر دینا وا۔ توجہ فرمایا جدرہ توجہ، اے ساڑھے واسطے اصل راہ مسلمانہ دا، وگرنہ میرا نبی او نبی ہے۔ میرے حضور فرما دینے اگر میں چاہواں تے جیڑے میرے پیر دی تلی نہ ریت دے ذرے لگ دینے وہ ایک ایک ذرہ سونے دا پہاڑ بن کے محمد دے نال ٹردا رہے، پر میرے نبی انہوں پسند ہی نہیں کیتا۔ الفقر فخری، میرے نبی نے انہوں پسند نہیں کیتا۔ سنیا جی غور نال، میں ایک منظر کشی کرنا چاہنا تے بڑی محبت سمیٹنا چاہنا۔ حضرت مولا علی گئے بازار زرہ ہاتھ پھڑی ہوئی ہے تے حضرت عثمان غنی بازار ملے تے فرمایا علی کی گل ہے اج زرہ ہاتھ لے کے لگے پھر دیو تے عرض کیتی، فرمان لگے کہ عثمان انجنا میرا نکاح ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شہزادی نال تے میرے کو نہ پیسے کوئی نہیں حق مہر جو گے تے میں نہ زرہ بیچن آیا بازار تے زرہ بیچ کے کچھ پیسے بنا لما تاکہ سیدہ پاک دا میں حق مہر ادا کر دیاں تے حضور اپنی بیٹی دی شادی میرے نال کرن تے رضا مند ہو گئے نے۔ تے حضرت عثمان آندے نے کنے دی علی بیچنی جے تے آپ نے نہ فرمایا کہ اے دا نا ریٹ لگا ہے 10 درہم۔ کنا لگا ہے 10 درہم۔ حضرت عثمان غنی اب دیکھا جے بیلیو، حضرت عثمان غنی نے جیب ہاتھ مایا تے 400 درہم کڈے تے 400 درہم دے کے آندے نے علی تیری زرہ نا لوکاں نو پتہ نہیں علی دی زرہ دا مول کی ہے، اے تیری زرہ نا لوکاں نو تیری زرہ دی قیمت دا پتہ نہیں، تو انج کر 400 میرے کو للہ نا درہم تے زرہ منو دے دے۔ حضرت علی خوش ہو گئے، 400 درہم پھڑیا جیب وچ پایا، زرہ عثمان دے حوالے کیتی تے 2 قدم جے ٹرے سن تے عثمان غنی فرمان لگے علی جی میرے پیر بھائی عثمان کی گل ہے تے عرض کرن لگے تہاڈی شادی ہے نا تحفہ بھی تے تانوں کوئی دینا نا، پھر تسی میرے بیلی جو ہے، تسی میرے پیر بھائی جو ہے، تسی میرے یار بھی ہو تے تانوں تحفہ بھی تے میں دینا نا۔ انہاں کہا چلو عثمان دے دیا جے اسی قبول کران گے تے فرمایا دے دیاں گے کی مطلب ہے اے جڑی زرہ نا میرے لو تحفے وچ رکھ لو۔ انجدیاں بھی آ رہی ہوں، انجدیاں بھی آ رہی ہوں، اے میرے لو تحفے وچ رکھ لو۔ سنیا مل گیا مدینے چ، آجو بھائی علی دا ویاہ فلانے والے دن، زہرہ پاک دی شادی ہے فلانے دن۔ میں منظر کشی کرن لگا، مولا علی دے ہر دیوانہ جھوم جائے گا اس گل نو سن کے۔ ہر بندہ اس دن اس عالم دے اندر ہے، پنڈا جو لوگ ٹرے آؤندے نے میرے نبی نے دعوتاں دتیاں، لوگاں پوچھیا اج کدھر جا رہے ہو؟ ایک کوئی آواز آؤندی ہے طیبہ
نو جاونا اے طیبہ نو جاونا اے طیبہ نو جاونا اے رل سے رگاونا اے سرور دے کر علی دی مارا دیا وڑا اے طیبہ نو جاونا پڑھتے رہو میرے نال طیبہ نو جاونا اے طیبہ نو جاونا اے رل سے رگاونا اے سرور دے کر علی دی بارا دیا وڑا اے طیبہ نو جاونا اے طیبہ نو جا پڑھتے رہو میرے نال تیرا لطف آوے گا طیبہ نو جاونا اے طیبہ نو جاونا اے رل سے رگاونا اے سرور دے کر علی دی بارا دیا وڑا اے طیبہ طیبہ نو جاونا اے رگ سے رگاونا اے سرور دے کر علی دی بارا دیا وڑا اے طیبہ نو جاونا اے طیبہ نو جاونا اے طیبہ چھوڑو جنت نو جلدی سارے نبی بھی جاؤ چھوڑو چھوڑو جنت نو جلدی سارے نبی بھی جاؤ آنکھوں سارے چھوڑو جنت نو جلدی سارے نبی بھی جاؤ عرشی تے فرشی رل کے بارا تنو سجاؤ عرشی تے فرشی رل کے بارا تنو سجاؤ سہرا بندی دے ویلے سہرا بندی دے ویلے رب آمنا اے طیبہ نو جامنا اے طیبہ اب ایک ایک منظر میرے مولا علی دولہ بنے تے حالت دے وے سہرا سویرے تو اس دولے دے سیر دے بھی سیرہ ویکھی تے اج میرے علی دا سیرہ سنتا کہ اس سیرے دا صدقہ اس سیرہ بھی سج جاوے سہرہ علی دے سر دے مشکل کشائی والا سہرہ علی دے سر دے مشکل کشائی والا اور گانا علی دے گھٹ دے حاجت روائی والا اور گانا علی دے گھٹ دے حاجت روائی والا اور مریم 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 جی مریم میرے نبی دی پیدائش تے میرے نبی دی تائی بن کے آ سکتی ہے تے اج ویکھیا جی ڈیوٹی کی ہے مریم نے فاطمہ کو دلہن بنا بنائے ذرا سنیا جی غور نہ مولا علی دولہ بنے بارات تیار ہو گئی ادھر سیدہ زہرا پاک بابل فرمان لگے بابل بھی عام نہیں نبیاں دا امام ہے بابل بھی عام نہیں اور نبیاں دا امام ہے گھر آئے
تے زہرا دی ماں سر تے کوئی نہیں سی، سیدہ خدیجہ الکبریٰ دا وصال ہو چکیا سی نا، تے میرے نبی فرمایا سیدہ زہرا جی بابا حکم ہوئے، فرمایا زہرا میں جاننا وا اس موقع تے ماما دی بڑی کمی محسوس ہوندی ہے، کاش تیری اماں خدیجہ الکبریٰ موجود ہوندی، اج مینوں کوئی فکر نہیں سی، لیکن زہرا پھر کوئی گل نہیں، انا للہ و انا الیہ راجعون، یہ اللہ دی رضا کی ہویا زہرا جے تیری ماں کوئی نہیں، کی ہویا زہرا جے تیری بہن کوئی نہیں، کی ہویا زہرا جے تیرا ویر کوئی نہیں، اج تیرے ماما والا پیار بھی میں دیواں گا، ویرا والا پیار بھی میں دیواں گا، بہنا والا پیار بھی میں دیواں گا۔ توجہ فرمایا جی ذرا، سیدہ زہرا واسطے جڑا جوڑا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے بنوایا نا، نواں سوٹ، تے حضرت ام ایمن نے فرمایا لے ام ایمن اے میری بیٹی دا پہلے دن دا جوڑا ہی، پہلے دن دا سوٹ ہی اے میری بیٹی نو پہنا دے، تے میں چلیا ماں بارات دے استقبال واسطے۔ تسی بول دے نہیں پہتے پھر چھڑ دئیے تقریر بس کر دئیے، میرا دل یا منظر تو انہوں سارا روحانی طور تے بکھا دے ماں۔ فرمایا ام ایمن میری بیٹی نو تیار کر، میری بیٹی نو جوڑا نواں پوا، تے ادھروں نہ برات آن والی ہے، تے میں جا کے نا علی دا استقبال بھی کرنا ہے، میں جا کے علی دا استقبال بھی کرنا ہے، ادھر بارات حضرت مولا علی سج کے بن کے دولہ، تے دولہ عام ہوئے تے او بڑا سونا لگدا ہے، تے جڑا پہلے ہی شیر خدا ہوئے۔ میں نہیں آندا بھئی توں علی دے نا تے بولیا نہیں، میں انہا ضرور رکھاں گا علی دے درگاہوں تک کیا جائے جڑا علی دے نا تے نہ بولے، علی دا نا تے مسکینہ وا کو لینا جائز ہی نہیں، علی خدا دا شیر ہے، علی دا منن والا مولا علی دا شیر ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے برات نو بٹھایا، مولا علی نو سینے نہ لایا، تے فرمایا علی لیا حق مہر واسطے تیرے کول کی ہے؟ عرض کی دی حضور میرے کول 400 مسکال چاندی ہے، اس تو علاوہ میرے کول کچھ بھی نہیں۔ میرے حضور نے فرمایا لیا پکڑا، اے گل سنن والی ہے، میرے نبی 400 مسکال چاندی لے کے اپنی بیٹی سیدہ زہرا دے کول اجازت لین واسطے آئے، تے جڑا پہلا منظر میرے نبی نے ویکھیا نا، اس منظر نے دل ہلا دیتے، اس منظر نے دل ہلا دیتے۔ منظر کی ہے میرے نبی نے ویکھیا بیٹی نے کپڑے پرانے پہنے ہوئے نے، نواں سوٹ شگنا والا شادی والا نہیں پہنیا ہویا۔ میرے نبی نے فرمایا بیٹی زہرا بیٹی سوٹ نواں کیوں نہیں پہنیا، شادی والا لباس بے تن کیوں نہیں کیتا؟ میں تے علی کو اجازت لے کے نکاح پڑھان واسطے آ گیا، بیٹی میں تیرے کو اجازت لین آیا۔ سیدہ زہرا پاک نیوی نظر کر کے روئی جا رہی نے، میرے نبی نے فرمایا ام ایمن جی آقا حکم ہوے، فرمایا ام ایمن میں تیری ڈیوٹی لائی سی، میری بیٹی نو نواں سوٹ پوا، میں جوڑا بھی بنایا ہوا شادی دا بڑیاں خوشیاں دے نال بڑیاں چاواں دے نال، میری بیٹی نو سوا جوڑا کیوں نہیں پوایا، شادی والا جوڑا کیوں نہیں پہنایا؟ ام ایمن قریب آ کے رض کر دیا نے، کملی والیا میں تیرے تو بھی صدقے تیری تھی تو بھی صدقے، کملی والیا نہ تیری سخاوت دا کوئی ٹھکانا، نہ تیری بیٹی زہرا دی سخاوت دا کوئی ٹھکانا۔ میرے نبی فرمایا ام ایمن کھل کے گل کر کی آکھنا چاہنی ہے؟ عرض کیتی سونیا انہیں تھوڑی دیر پہلا اجے زہرا نے شادی والا سوٹ نہیں سی پایا، تے دروازے دیتے دستک ہوئی ہے، ایک تیری امت دا غریب آیا، انہیں آ کے سوال کیتا کہ زہرا میری بیٹی دے کپڑے پھٹے ہوئے، زہرا میری بیٹی دے کپڑے پھٹے ہوئے نہیں، اگر کوئی سوٹ مل جائے کہ تیرے بابے واسطے، تیرے بابے دی سخاوت انتہائی کوئی نہیں۔ ام ایمن عرض کر دینے آقا تیری بیٹی زہرا نے شادی والا سوٹ چکیا تے سائل نو دے چھڑیا۔ قرآن دیا آیتاں زہرا دی شان چہمیں آ گئیاں نے، آقا تیری بیٹی نے سوٹ چکیا شادی آڑا،
تے او غریب دی بیٹی نو دے چھڑیا تے آپ ان جی بیٹھی ہے اسی پریشان ساں کہ انہیں حضور نے آگے پوچھیا تے کی جواب دیاں گیاں میرے حضور ذرا توقف فرمایا تے انہی دیر نو اسمانہ تو جبریل آ گئے جبریل آ گئے تے آ کے عرض کر دیں سونا کیوں پریشان ہو فرمایا جبریل پریشانی دی گل نہیں انہا ہی ہے بیٹی زہرہ واسطے جوڑا بنایا سی تے شگنا والا جوڑا سی تے شادی والا جوڑا سی تے بڑے چاواں نال میں بنوایا سی تے او بیٹی نے خیرات کر چھڈیا تے برات بوئے دے آئی بیٹھی ہے تے بیٹی دے کول پان واسطے نواں جوڑا کوئی نہیں اجے اینی گل ہوندی ہے تے سید الروح الامین جبریل امین عرض کر دے سونا پریشان ہون دی لوڑ نہیں کی ہویا تیری بیٹی نے یہ اپنا سلائی ہویا سوٹ تیری امت دی غریب بیٹی نو دے چھڑیا آلے رب نے تیری بیٹی زہرہ واسطے جنت سے جوڑا بھیجیا ہے ہائے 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 سونا تیری بیٹی واسطے رب نے جنت سے جوڑا بھیجیا ہے اے جوڑا لو تے زہرہ نو پواؤ اے جوڑا لو تے سونا زہرہ پاک نو پواؤ تے ادھر خوشیاں دا جڑا سما بنیا ذرا توجہ نہ سنیا جی میری آقا کریم صلی اللہ علیہ وسلم تشریف لیا فرمان لگے بیٹی میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹی زہرہ جی بابا حکم ہوئے فرمایا بیٹی 400 مسکال چاندی دے بدلے بیٹی میں تیرا نکالی نل کرنا تینو قبول ہے میں انہی دیر اگلا جملہ بولنا ہی نہیں جندر سارے نہ کیا سبحان اللہ اللہ برکتاں دے جے پینا دے ویر جیو تے بڑھے ماپیاں دے جوان جیو جیڑا میرے نبی دی سیرت نو چھڑے گا وہ پریشان ہی رہے گا جیڑا اپنا اوڑنا بچھونا بہنا کھلونا سب کچھ مصطفیٰ دا ذکر کرے گا وہ ایس دنیا جو بھی کامیاب ہو جائے گا اگلے جہان میں کامیاب ہو جائے گا جملہ سنیا جے صرف اینا چون بالان دی ڈیوٹی نہیں سبحان اللہ آکھنا سارے جوانہ دی سبحان اللہ اوتھ تک میں نو چاہی دیا میں جملہ بولن لگا تیری میری بیٹی دی شادی دا رب خیر دا وقت لیاوے آج ویکھنا میرے نبی دی بیٹی دی شادی ہے تے زہرہ دا بابا نبیان دا امام اپنی بیٹی کو اجازت لین آپ آئے فرمایا سیدہ زہرہ جی بابا حکم ہوئے فرمایا بیٹی 400 مسکال چاندی بدلے بیٹی میں تیرا نکاح علی نال کرنا بول کے دس تینو قبول ہے اے جملہ سننا ہے سیدہ زہرہ پاک دی اکھاں جو آنسو آ گئے کہ جڑا جواب دیتا مسلمانہ سن کے جائیں اپنی بیٹی نو جا کے سنائی میری بیٹی نو جا کے سنائی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا زہرہ تینو علی قبول ہے 400 مسکال چاندی دے بدلے سیدہ زہرہ عرض کر دے بابا منو حق مہر قبول نہیں علی قبول ہے منو حق مہر قبول نہیں بس علی قبول ہے حق مہر قبول نہیں بس علی قبول ہے حق مہر قبول نہیں بس علی قبول ہے کی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت کے اندر میرے بابا میرے 400 مسکال چاندی قبول نہیں بس علی قبول ہے بس علی قبول ہے بس علی قبول ہے نبی فرمایا زہرہ تے میری شریعت کے اندر حق مہر کے بغیر تے نکاح ہی نہیں ہوندا بیٹی تو کیویں حق مہر تو انکار کر کے علی نو قبول کرنی ہے کہ میرے نبی دی بیٹی نے جڑا جواب دیتا مسلمانہ بیٹیاں دے بابا سن کے جایا جے زہرہ پہ پاک عرض کر دیا بابا حق مہر ہوندا بندے دی حیثیت دے مطابق بابا علی والو حق مہر تھوڑا آیا بابا تھوڑا حق مہر اللہ اچھا بولو پھر ایک آئی زندہ باد زندہ ہاتھ چوکے کری میرے نال نعرہ مارو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کری مل کے کہو سبحان اللہ بابا منو علی قبول ہے منو حق مہر قبول ہے صبح وقت آئے گا نا جدو رو سلطان تے ایدہ نکاح پڑھان والا بھی انہوں پوچھے گا
کہ سلطان تو کی حق مہر دے گا تے اے حق مہر دے گا اپنی حیثیت دے مطابق جنہ کوئی دا کاروبار ہے جنہ کوئی دی حیثیت ہے جنہ کوئی دا پراپرٹی ہے یا دا کاروبار یہ اپنی حیثیت دے مطابق آکھے گا میرے بلو 5000 حق مہر دے لو 10000 دے لو 20000 جنہ کوئی حیثیت ہوے گی ایک نصیحت کردا جاں اس دولے نوں وی تے بنن والے آن والے وقت دے بنن والے دولیاں نوں اینیاں فضول خرچیاں کر جاندے ہو تے جدو حق مہر دی واری آوندی تے آندے ہو شریعتی لکھ لو شریعتی لکھ لو تے جو ادو بڈھے بابے نوں پوچھئے کی شریعتی لکھ لئیے آندا 32 روپے لکھ لو نا جیڑا حضور دے زمانے سی میں اوہی لکھنا ہے اے 32 روپے ادوں دے اج حساب لائے 32 لاکھ نالوں وچ اوکھے بندے نہیں کدی بھی حق مہر کنجوسی نہیں کرنی کدی بھی اپنی حیثیت دے مطابق جنہ وقت تو ود حق مہر دے سکتے او دیا کرو کنوں دے کے ہونا جی بیٹی دے باپ نے حق مہر نہیں لینا وہ حق مہر پھر تیرے کارج واپس آ جانا وہ تو اپنی بیوی نو دینا ہے پر اے او وقت ہوندا ہے جتنا حق مہر زیادہ دے گا اونیاں ہی رب دیاں رحمتاں دا نزول زیادہ ہوگا توجہ فرمایا جی فرمایا بیٹی تینوں حق مہر قبول نہیں عرض کی تھی بابا نہیں حق مہر تھوڑا ہے علی تگڑا ہے میں مسکران دے چہریاں تو صدقے جاواں بابا علی تگڑا علی دی حیثیت بہت ہے علی شیر خدا ہے علی لا فتح ہے علی اسد اللہ ہے علی وجہ اللہ ہے علی عین اللہ ہے علی میرے اللہ دا شیر ہے زہرا عرض کی تھی بابا علی اللہ دا بھی شیر ہے علی اللہ دے نبی دا بھی شیر سونا علی دی حیثیت بہت زیادہ ہے 400 مسکال چاندی صرف منو نہیں ہے قبول اچھا سنیا جزا اجے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم اوتھے ویڑے جی کھڑے نے اوتھے ہی تے جبریل آ گئے جبریل آ گئے تے آگے عرض کر دیں سونا نبی میں صدقے بن جا اپنے نبی تو جبریل آندہ سونا نبی نہ پریشان ہو وہ اج رب اللہ سونا نبی اپنی بیٹی نو پوچھو جو زہرا آکھے گی علی والوں رب حق مہر دین واسطے تیار اچھا بولو نا سبحان اللہ تیریاں دے میریاں تیاں دے مقدر نے سیدہ زہرا دے قدماں دے سیدہ زہرا پاک دے قدمہ دے صدقے رب سانو تیاں بھی دتیاں نے تے رب سیدہ زہرا پاک دے قدمہ دے صدقہ ساڑیاں تیاں دیا لجاں بھی رب ہی رکھے گا توجہ فرمایا جد رب بڑا قیمتی جملہ کہنا چاہنا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جبریل دی گال سنی تے زہرا بیٹی نو پوچھن لگے بیٹی جبریل آیا میرے کول تے میں نے پوچھ دا پیا کہ زہرا بیٹی نو پوچھو جو زہرا جنہ سونا دیئے جنی چاندی زہرا آکھے جنہ پیسہ زہرا آکھے میرا رب آندہ پیا میرے والو کھلی اجازت ہے زہرا جو بھی منگے گی نا رب علی والو ادا کرے گا لے ایو جی شادی تو اگے سنی نہیں ہونی ایو جی شادی نہیں سنی ہونی اگے ذرا غور نہ سنی میری آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا زہرا بیٹی جبریل آیا ہے تے آگے پوچھ دیا پیا زہرا جنی چاندی منگے جنہ سونا منگے جنہ پیسہ منگے علی والو رب ادا کرے گا علی والو رب ادا کرے گا علی والو رب ادا کرے گا ذرا توجہ دینا سنیا جے جو بھی زہرا منگے رب علی والو ادا کرنے واسطے تیار ہے دس میری بیٹی کنی چاندی چاہی دیئے کنہ سونا چاہی دائے کنہ پیسہ چاہی دائے کنہ مال چاہی دائے کنی دولت چاہی دیئے زہرا پاک دیا کانچو آنسو دیا جھڑیاں لگ گئیاں ہاتھ بل کے رکھ دی بابا میں نبیہ دے امام دی بیٹیاں میں
مینوں چاندی نال پیار نہیں، مینوں سونے نال پیار نہیں، مینوں پیسے نال پیار نہیں، مینوں مال دنیا نال پیار نہیں، پھر میں بیٹی پھر کی چاہنی ہے؟ عرض کی بابا اگر رب دین تے آیا تے جبریل نو آکھو جا کے میرے رب کو اجازت لے کے آوے، زہرا نو سونا نہیں چاہیدا، چاندی نہیں چاہیدی، اپنے بابے دی امت دی بخشش چاہیدی ہے۔ اللہ اچھا بولو، زندہ باد زندہ باد۔ سبحان جبریل گئے جا کے عرض کی تھی میرے مولا کریم تیرے نبی دی بیٹی زہرا علی دے نال نکاح دا حق مہر امت دی بخشش منگ لئیے، مولا کی حکم ہے؟ فرمایا ایت لے جا وَلَا سَوْفَ وَلَا سَوْفَ وَلَا سَوْفَ یُؤْتِیکَ رَبُّکَ فَتَرْضَىٰ۔ مدینے دے تاجدارا اپنی بیٹی نو تسلی دے کے ٹور دے علی نال، رب تینو اینا دے گا کہ تو اپنے رب تے راضی ہو جائے۔ سونا نبی میں تیری امت نال او معاملہ کراں گا کہ سونا نبی تم میرے تے راضی ہو جائے گا۔ واہ سیدہ زہرا میں تیری عظمت تو صدقے جاں، واہ سیدہ زہرا تیری چادر تطہیر دے صدقے ساڑیاں بیٹیاں نو رب عزتاں دے پردے عطا فرماوے۔ واہ سیدہ زہرا علی جدو مولا علی دا نکاح مکمل، میں تھے تقریر نو ختم کرنا ہے، پھر اس تو بعد ایک پیغام ہے، صرف تقریر ختم ہو گئی۔ جدو علی پاک دا نکاح زہرا پاک نال کمپلیٹ ہو گیا نا، پڑھیا گیا، گواہاں دے نام لکھے گا، سارا کچھ ہو گیا تے گواہیاں بھی مل گئیاں، عرشاں فرشاں تے مبارکاں بھی ہو گئیاں، تے پھر صحابہ نے کھڑا ہو کے نا علی دا قصیدہ پڑھے۔ ہن میں تے نہیں تانوں دسنا کہ ہن او تھاں آ گئی ہے جتے سبحان اللہ آکھیدا ہے، یہ تے ہن تسی سیانے بندے ہو آپ ہی لبو نا۔ علی دا قصیدہ پڑھیا، کنے پڑھیا؟ علی دے پیر بھائیاں نے پڑھیا، نبی دے صحابیاں نے پڑھیا، تے کی اٹھ کے آندے نے پڑھنا قصیدہ، او پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ جدی قسمت بندہ ملنا پڑھ لگے گا، وہ پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا۔ علی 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 پڑھنا قصیدہ، مل کے سارے آنکھوں پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا۔ اور بیلیو گال سنو یار، تسی نہ اتوں تک کپڑے نہیں جتے میں تو لے کے جانا چاہتا تھا پیادرہ، میرے والے توجہ کریا جی، ساڈیاں تریفاں ساڈے مراسی جھوٹیاں کردے نے، نہیں جھوٹیاں کردے، وہ میرے ورگیاں نوں چوری آکھیا، وہ میرے ورگیاں نوں آکھن گے چوری تیرا ماں پیو جیوندا رہے، چوری تیری آل اولاد جیوندے، انہاں نوں اے وینوں چوری چوری آ کے چار آنے کڈاؤ، جھوٹیاں تریفاں کر۔ قسم با خدا جو میں پہ تانوں دسدا جے نا، یہ جھوٹی تعریف نہیں جے مولا علی دا سیرا جے۔ پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے
ولی دا علی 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 اور مل کے پڑھ لے پڑھنا قصیدہ حق دے پڑھنا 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 قصیدہ حق دے ولی دا مل کے سناؤ نعرہ علی دا پڑھنا نعرہ حیدری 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 پنج نعرے پنج بڑی سوال لکھ نعرہ حیدری پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی ولی علی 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 بیلیاں جھوٹیاں تعریفاں نہیں میں تے حق دے ولی دی گل پہ کرنا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا مل کے سناؤ مل کے سناؤ نعرہ علی دا اچھا آنکھو نا سبحان اللہ اور اچھا بولیا جو سبحان اللہ ماشاءاللہ اے ہس دے چہرے اے مسکران دے چہرے میرے حضور دے غلاماں والے چہرے صدا ہسدے رہو صدا بسدے رہو میں تینوں ایسا شعر لگا سنان پیر میر علی دی زبان تو دے قلم تو جن نے نہیں علی دا نام لیا ہن لوے گا پیر میر علی شاہ دا مایا پڑھنا چاہنا رات تک نیا خیبر دا رات تک نیا خیبر دا پل اساں او ٹپ جانا نعرہ مار کے ہے اور سمجھ آئیے رات تک نیا خیبر دا پڑھو سارے رات تک نیا خیبر دا پل اساں ٹپ جانا پل اساں ٹپ جانا نعرہ مار کے ہے حیدری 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 پل اساں ٹپ جانا پل اساں ٹپ جانا نعرہ مار